میرے والد صاحب مینوں نہ یہ جی گلاں سناندے رہندے سن تاکہ علم ایک بڑا خمار ہوندا تانوں پتہ. مینوں کہندے سن حافظہ، میں کہا جی. کہنے لگے ایک بابا بڈھا ہویا تے انہاں دے گھر دی دیوار تے کاں آ بیٹھیا. وہ اپنے پتر کول پترا انج کر کے کہندا پترا اے دیوار تے کی بیٹھیا؟ وہ کہندا ابا جی کاں. تھوڑی دیر بعد پھر پوچھتا ہے بابا اے پترا یہ کی بیٹھیا؟ انہیں کہا ابا جی کاں. اور پھر پوچھتا ہے ابا جی یہ کی بیٹھیا؟ وہ پترا کی بیٹھیا؟ کہنے لگا ابا جی تانوں سمجھ نہیں آندی، دسے جی کاں وے. تے کہندے نو بابا رو پیا. وہ کہنے لگا پترا تو نکا جا سی، میں تینوں موڈے تے چک کے لے گیا باہر، انجاں ہن کاں بیٹھے سی، تو میرے کو 100 واری پوچھا میں 100 واری جواب دیتا تے تو یارا تیسری واری تھک گیا. اینجے لوگ اج کل ماں باپ نال کر. تے میرے والد صاحب کہندے سن ایک بندہ اپنے پیو نو چلیا پہاڑ تو دھکا دین. انہیں کہا کدھر لے جا رہے ہیں؟ انہیں کہا ابا جی تسی گھر وچ آرام نہیں کرن دیندے، میں تانوں اج پہاڑ تو دھکا دینا ہے. کہندے نو بابا کہنے لگا پترا کیڑے پہاڑ تو؟ انہیں کہا فلانے تو. انہیں کہا نہ فلانے تو نہ دیویں، فلانے تو دے. انہیں کہا کیوں؟ انہیں کہا میں اپنے پیو نو اتھوں دھکا دیتا سی. میرے آقا نے فرمایا، صحیح حدیثاں وچ موجود ہے، فرمایا ہر گناہ دی سزا اللہ مؤخر کر دے گا، دنیا تے نہیں دے گا، قیامت یا معاف فرما دے گا. فرمایا جنہیں ماں باپ دی نافرمانی کیتی نا، جب تک اللہ دنیا تے انہوں سزا نہیں دے گا انہوں موت نہیں آنے. جنہ دیا ماں لوری صدقے یا رسول اللہ دی دتی ہوئے نا، او چاہے ویل چیئر تے ہومن تے چاہے وہ ممبر تے ہومن، چاہے اپنی دکان دی کرسی تے بیٹھے ہومن، چاہے وہ جناب مزدوری کر رہے ہومن، چاہے وہ سپیکر دی کرسی تے بیٹھے ہومن، ماں دا سبق تے نہیں بولتا نا. علامہ اقبال کلندر لاہوری نو کسے پوچھا حضور ایڈا عشق رسول کتوں ملیا؟ فرمایا مراد آدی خرد پرور جنونے نگاہ مادر پاک اندر ہونے. انہیں کہا جڑا میرے اندر عشق رسول دا ایک کرنٹ ہے نا، اے مینوں ماں دی گود چوں ملیا، اور کتوں ملیا؟ اس حالت جی میری سفید داڑھی سی، میری والدہ ایتھے لاہور آئے تھے، انہوں نے مینوں غصے ہو کے کہنے لگے میں تو جاندا ہے چانڈ میں مار. میں کہا جی چانڈ دا مزہ نہیں آنا، جتی مارو. ماما جتیاں نہیں مارتی.